ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. آمنت بالله صدق الله العظيم. جتنے پیغمبر خدا نے اپائے 1,00,000 تے کئی ہزاراں جو آئے وکھو وک سبنوں فضائل عطائے ود ود کے ایک دو جتوں رتبے پائے. جتنے مراتب سن کل نبیاں اندر جتنے مراتب سن کل نبیاں اندر اے سارے ہی پائے نے مدنی پیغمبر. جویں سب تو پہلا آدم نو بڑھایا ایویں سب تو آخر محمد ہے آیا. جویں قوم نو نے نبی نو ستایا ایویں ہادی رتبہ طیف اندر پایا.
جویں بائیں یوسف نو وطنوں سے کڈیا ایویں سونے آقا نے مکے نو چھڈیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بلایا عیسیٰ وانگ جسنوں میں چاہت لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جناں دہائی سلیمان دی فوج جناں دہائی محمد نو بھیجے فرشتے الہی سلیمان دی فوج جناں دہائی محمد نو بھیجے فرشتے الہی روایت کریں داغ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا جنو چودھویں سی تے کوئی ستارہ میں دومان ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدن دسے آیا محمد دا چہرہ سونا نظر آیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر رسول جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اسانو اپنے پاک اور مقدس کاروے اس مقدس جگہ جب بیٹھ کے قرآن و حدیث کی گفتگو سنم دی توفیق نصیب فرمائی مقدس کانفرنس عظیم محفل اللہ تعالیٰ ساڑا بیٹھنا قبول فرمائے اور اللہ سانو اپنے وقت نو ہر لمحہ ایک لمحہ قیمتی بنام دی توفیق نصیب فرمائے اور جتنے قائدین علماء کرام تشریف فرمانے برادر مکرم فضیلت الشیخ حضرت مولانا محمد اکرم شہزاد صاحب اللہ تعالیٰ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے برادر مکرم بے اکرام حازم صاحب اور شیخ محترم شیخ شفقت رحمان رندھاوا صاحب اللہ تعالیٰ تمام علماء دیاں حفاظتہ فرمائے اور اللہ دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے میرے اس مجمع اندر جتنے علماء کرام طلبہ کرام حفاظ کرام قرآ کرام تشریف لے آئے نے اللہ سب دے نیک اعمال قبول فرمائے جتنے تسی دوست احباب آئے جے اللہ سارے دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے میرے بعد میری جماعت دے مایہ ناز خطیب بلبل قرآن واد شری بیان خطیب اسلام حضرت مولانا قاری محمد بن یبین عابد صاحب انشاءاللہ بڑا ہی جاندار شاندار اور مدلل خطاب فرمان والے نے دعا کہ اللہ تعالیٰ قاری صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے آج دی ریکارڈنگ اشفاق کیسٹ اینڈ سیڈی سینٹر نزد جامعہ عزیزیہ سہیوال بھائی اشفاق صاحب تشریف لے آنے اللہ تعالیٰ اس میرے ویر دے سفر قبول فرمائے دینی خدمات اللہ قبول فرمائے اللہ بار بار بیت اللہ دی زیارت نصیب فرمائے مدینہ منورہ دی زیارت نصیب فرمائے تو اڈے جو جنہاں نے ٹلی جی آمین آکھی اللہ انہوں نے بھی مکہ بھی بخائے مدینہ بھی بخائے توجہ کرنا مکہ مکرمہ دے اندر دو بھائی نے دونوں دی ڈیوٹی علیحدہ علیحدہ ایک دی ڈیوٹی ہے اپنے خاندان قبیلے برادری دے معاملات نو حل کرنا دوسرے دی ڈیوٹی ہے مکے اندر آن والے لوگاں دا خیال کرنا حاجیاں دی خدمت کرنا حاجیاں دی مہمان نوازی کرنا انہاں دے جانوراں دا خیال کرنا
جڑا قوم قبیلے برادری دا چودھری ہے او دا نام ہے، جڑا قبیلے دا قوم دا مطلب سردار ہے او دا نام ہے مطلب، جڑا مکے دے اندر حاجیاں دی خدمت کرنے والا ہے او دا نام ہے عتبہ یا عتیبہ۔ اچھا جڑا اے عتبہ یا عتیبہ سی نے ایک وقت انج آیا بھی مکہ مکرمہ دے اندر نہ حاجیاں تے جدو وقت آیا لوگ آئے حج کرنے واسطے تے کھانے دی قلت ہو گئی، کھانا نہیں مل رہا، جنس دی قلت ہو گئی تے اے اپنی سواری تے سوار ہویا، اے گیا شام اندر۔ عتبہ جدو شام اندر گیا کچھ روٹیاں لے کے آیا، ایتھے آ کے گوشت بنیا، گوشت بنن دے بعد او دے چ واوا سارا شوربہ بنا لیا، شوربہ بنا کے نا او دے چ روٹیاں توڑ توڑ کے سٹیاں تے اے بن گیا سرید۔ اے سرید والا جڑا کھانا ہے نا اے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑا پسند سی، کدے کدے انج بھی بنا کے کھا لیا کرو، اے نبی پاک نو بڑا پسند سی۔ جدو سرید بن گیا نا تے لوکاں نے حاجیاں نے ایک کھانا کھادا، کسی نے پوچھیا یار ہے بندہ کون ہے عتبہ یا عتیبہ دے بارے اندر، تے انہوں نے کیا یار اے ہاشم ہے، او جڑا بندہ روٹیاں توڑ توڑ کے کھلانا والا سی نے اے او ہوئی ہے، او دے بعد اے نام پک گیا ہاشم۔ ہاشم گیا شام اندر تجارت واسطے، راستے اندر یسرب اندر رکیا، ایتھے نے ایک شادی کی تھی، اس عورت نے اللہ نے کرم کیتا تے نے اگلا سفر شروع کیتا شام دا۔ جدو شام پہنچیا نا تے اوتھے ہو گیا بیمار، کیونکہ یسرب دے وچوں جڑا گزردا سی، یسرب دا معنی ہے بیماریاں دا کار، جڑا بھی لنگدا سی نا کوئی نہ کوئی بیماری لگ جانی۔ جدو یہ شام وچ پہنچیا بیمار ہو گیا، انہیں اپنے قبیلے والیاں نو آکھیا جدو تسی مکے جاؤ میرے بھائی نو کہنا ہے مطلب نو بھی میں شادی کرائی سی یسرب اندر، او تھے بیٹی یا بیٹا اللہ دے وے، او ساڈا خون خاندان قبیلہ فیملی ہے، اس بچی یا بچے نو لے کے مکے آ جائے۔ یہ اوتھے ہی فوت ہو گیا ہاشم شام اندر۔ قافلہ واپس آیا مکہ مکرمہ اندر، انہوں نے آ کے مطلب نو دسیا بھئی تیرے بھائی نے شادی کی تھی یسرب اندر، اوتھے بیٹا پیدا ہویا ہے، سی واپسی تے پتہ کیتا ہے بیٹا پیدا ہویا ہے، او تیرا خاندان قبیلہ نے تیرا پتیجہ ہے انہوں لے کے آ۔ جدو مطلب گیا مدینے، او بچے دا نام رکھیا سی جڑا او بچہ ایتھے یعنی یسرب دے اندر سی، ماں نے او دا نام رکھ دیتا شہبہ۔ اے دے جڑے متھے دے وال سن نہ کچھ اے سفید سن، اس وجہ تو سفید بالا والا ماں نے رکھ دیتا نام سفید بالا والا۔ دو گلاں مل دیاں نے، ایک کے سارے سر دے بال ہی سفید سن، ایک کے دے متھے دے بال بچپن تو جدو پیدا ہویا اودو تو ہی سفید سن، اس وجہ تو شہبہ رکھ دی۔ شہبہ نو جدو باپ چاچا مطلب لے کے مکے آیا نا تے کسی نے پوچھا کون بچہ مطلب دے نال، کسی نے کہہ دیتا اے عبد المطلب، کسی نے کہہ دیتا اے ہاں کسی نے کہہ دیتا اے عبد المطلب ہے، عبد المطلب یعنی او دا پتیجا، او دا غلام یا او دے نال آن والا مہمان، اے او دے نال آیا ہے تے اے دا اے عبد المطلب۔ او دے بعد کچھ دنہ دے بعد یا سالہ دے بعد انج ہویا بھئی مطلب فوت ہو گیا، باپ تے پہلے فوت ہو گیا سی شہبہ دا، چاچا پھر فوت ہو گیا، جدو فوت ہو گیا باپ دی جائیداد بھی مل گئی تے چاچے دی جائیداد بھی مل گئی۔ جدو مل گئی او دے بعد ایک خواہش کی تھی، دو خواہشاں، شادی دے بعد اللہ تعالیٰ میں نو 10 پتر دے وے، 10 جوان ہو جان، ایک بیت اللہ چ ذبح کراں گا اور نال میں نو زمزم دا کنواں بھی مل جائے۔ پھر اللہ دا کرنا انج ہویا پتر بھی جوان ہو گئے، زمزم دا کنواں بھی بولو اچھی بولو خا زمزم دا کنواں بھی کنواں بھی مل گیا تے پتر نو لے آ کے بیت اللہ دے اندر ذبح کر لگا۔ توجہ کرنا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں آباب سماعت فرماؤ، اللہ پاک میرے سمیت اساں سارے انو عمل دی توفیق نصیب فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ یہ نہیں ٹھنڈ نہیں جنہیں تجھے ٹھنڈے پہ ہو، گج کے آنکھو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی
الم یجدک یتیما فآوی اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر کے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونے آؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیری دنیا سونی بڑھائے گا نبی پاک تے درود پڑھے گا کار اندر کاروبار اندر مالو جان اندر رزق اندر برکتاں ہون گیاں اگر چاہنے میرے کار اندر برکتاں ہو جاویں پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے دنیا تو رخصت ہو زبان تے کلمہ شہادت جاری ہوئے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے قبر اندر جاؤ قبر روشن ہو جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر اگر چاہنے میدان معاشر اندر اٹھایا جاؤ یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بایمانہم بشراکم اليوم اگر چاہنے قیامت والا دن ہوئے میرا چہرہ بھی روشن ہو جاوے میرے ہاتھ بھی روشن ہو جاوے میرے قدم بھی روشن ہو جاوے میرا وجود روشن ہو جاوے پھر سونے مصطفیٰ سے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے اللہ دے رسدہ سایہ نصیب ہو جاوے پھر سونے مصطفیٰ سے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والے دن نبی پاک دے ہتھاں دے وچوں جام کوثر نصیب ہو جاوے پھر سونے مصطفیٰ سے درود پڑھیا کر اگر چاہنے قیامت والا دن ہوئے میرے محبوب پیغمبر میری سفارش کر دے پھر سونے مصطفیٰ سے درود پڑھیا کر اگر چاہنے رب دی جنت بھی ہوئے نبی پاک دا گوانڈ بھی مل جاوے پھر سونے مصطفیٰ سے درود پڑھیا کر مولا کائنات فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما آپ دا نام ہے تو کی کہنا صلی اللہ آپ تے درود پڑھو گے جنت بھی لب جائے گی نبی پاک دا اور جاٹ کہیں دینا نالے چوپڑیاں نالے جنت بھی لب جائے تے نبی پاک دا گوانڈ بھی لب جائے یار اس بندے دی قسمت دے کیا کہنے جڑا جنت ویچ بھی چلا جائے جنت بھی لب جائے تے نبی پاک دا بولو آپ دا گوانڈ بھی لب جائے بابا جی فرمان دینے کہ سام تو یا کے سون سجنا جی گلہ سننی مدنی پیر دیا سام تو یا کے سون سجنا جی گلہ سننی مدنی پیر دیا جی دی عمر دی قسم خدا کھاوے جی دی عمر دی قسم خدا کھاوے جی دیاں انگلاں چننو چیر دیاں جی دی عمر دی قسم خدا کھاوے جی دیاں انگلاں چننو چیر دیاں اے قرآن مکا دیتا قصائے نہ رب تے نہ عہدہ حصائے قرآن مکا دیتا قصائے نہ رب تے نہ عہدہ حصائے اوہ نوری نہیں پر نوریاں تے اوہ نوری نہیں پر نوریاں تے سرداریاں بدر منیر دیاں اوہ نوری نہیں پر نوریاں تے سرداریاں بدر منیر دیاں سام تو یا کے سن سجنا جی گلہ سننی مدنی پیر دیاں
کوئی وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچ پانی نت چلدا وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچ پانی نت چلدا ہوئے پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں میرے پیر دیاں پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں میرے پیر دیاں سمسامت یا کے سن سجنا جی گلاں سننی مدنی پیر دیاں جی دی عمر دی قسم خدا کھاوے جی دیاں انگلاں چندنو چیر دیاں آپ دا نام ہے تکی کہنا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے آن تو پہلا جدو عبداللہ نو بیت اللہ دے اندر لے آندہ گیا نان کے آگئے انہاں نے آنکھیں عبداللہ نو ذبح نہ کیتا جائے عبداللہ نو قربان نہ کیتا جاوے ایدہ کوئی اور حل نکالے آ جائے مکہ اندر ایک بڑی دنات سیانی عورت ہے انہیں آنکھیں اینج کرو نہ ایک طرف عبداللہ نو کھڑا کیتا جاوے ایک طرف 10 اٹھا نو کھڑا کیتا جائے کونا چھوڑے آ جائے اگر کونا عبداللہ دے نامے نکلے ادھر بھی اٹھ کھڑے کیتے جاوڑ پھر بھی کونا عبداللہ دے نامے نکلے ادھر دی اٹھ کھڑے کیتے جاوڑ جدو کونا اٹھا دے نامے نکلے گا عبداللہ دی جان بچ جائے گی جدو عبداللہ دی جان بچ جائے گی اٹھانو بدلے اندر قربان کر دیتا جائے گا انہاں دا گوشت تقسیم کر دیتا جائے گا ایویں کیتا گیا ادھر 40 اٹھ کھڑے کر دیتے گئے کونا چھوٹے آؤ کونا عبداللہ دے نامے نکلے آؤ 50 اٹھ کھڑے کر دیتے گئے کونا چھوٹے آؤ کونا عبداللہ دے نامے نکلے آؤ 80 اٹھ کھڑے کر دیتے گئے کونا چھوٹے آؤ کونا عبداللہ دے نامے نکلے آؤ 100 اٹھ برابر ہو گیا کونا چھوٹے آ گیا کونا اٹھان دے نامے نکلے آؤ جدو کونا اٹھان دے نامے نکلے آؤ عبداللہ دی جان بچ گئی ہے اٹھانو ذبح کر دیتا گیا ہے اٹھانو قربان کر دیتا گیا ہے آج گوشت غریب بھی کھا رہے ہیں گوشت امیر بھی کھا رہے ہیں اپنے بھی کھا رہے ہیں بیگانے بھی کھا رہے ہیں 100 اٹھ بڑا مانی رکھ دے نوجوانوں اللہ توڑا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ توڑا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے عبداللہ دی جان بچ گئی عبداللہ دے چرچے ہو گئے اے او عبداللہ جی دی جان بچیے جی دے بدلے دے اندر دے بابا نے 100 اٹھ اللہ دے راستے اندر قربان کر چھوڑے نے کنا پیارے پتر دے نال کنیاں محبتاں نے بیٹے دے نال بڑے بڑے گھراں دے رشتے آئے کسی نے آکھیا اسی رشتہ دینے عبداللہ نو کسی نے آکھیا اسی رشتہ دینے عبداللہ نو ایک دن عبدالمطلب گیا اپنے دوست وہاں دے گھر اندر کھانا کھا رہے آوے انج کر کے سید آمینہ کھانا لے کے آئیاں نظرہ ماریاں تیامنہ نے نظرہ چکائیاں نے عبدالمطلب جان گیا آکھیا واقب ہے میں تیرے نہ رشتہ کرنا چاہنا ہوں اپنی عبداللہ واسطے تیری بیٹی دا رشتہ لینا چاہنا ہوں اے واقب ہے یہ جڑی دوستی نو رشتہ داری اندر تبدیل کر دے نوجوانوں توجہ کرنا عبدالمطلب نے آکھیا واقب ہے اے جڑی تیری بیٹی ہے جیمی میرا عبداللہ خیام والا ہو ایمی تیری آمینہ بھی حیاء والی جیمی میرا عبداللہ نظرہ چکا کے چلن والا ہو ایمی تیری آمینہ بھی نظرہ چکا کے چلن والی جیمی میرا عبداللہ اللہ خاندان دا ہو ایمی آمینہ بھی اللہ خاندان دی جیمی عبداللہ دا حسب دے نصب ہو چاہو ایمی آمینہ دا حسب دے نصب ہو چاہو جیمی عبداللہ اللہ اخلاق والا ہو ایمی آمینہ بھی اللہ اخلاق والی وہ اپنی گل بڑی پسند آئی ہے جو رشتہ ہو گیا نوجوانوں جو دو رشتہ ہو گیا رشتہ ہونے بعد ہے انج کر کے عبدالمطلب نے بلایا کچھ مہینیاں دے بعد ہے اپنے بیٹے عبداللہ کو بلایا آکھیا اے میرے بیٹے عبداللہ ہن تیری شادی ہو گئی ہے تو جوان عقل مند دے دنائے سیاں ہے انج کرنا سامنے تجارت لے جاؤ شام دے علاقے اندر چلا جاؤ تجارت کر کے جناب منافع کما کے اپنی زندگی دا آغاز کرنا جدو واپس آوے یسرف دی سرزمین دے کھجوراں لے کے واپس مکہ مکرمہ دے اندر آ جاویں کیونکہ یسرف دیاں
کھجوراں بڑیاں مشہور نے، اور جدو مکے اندر آئے گا یہ کھجوراں تیریاں مکے اندر فروخت ہو جان گیاں، تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا، تیرے آن دا بھی فائدہ ہو جائے گا۔ نوجوانوں تے بزرگوں، ارد گرد آنے والے معزز مہمانوں، جدو عبداللہ چاہ رہے ہیں اپنے قافلے دے نال شام دے علاقے اندر چلا گیا۔ کچھ مہینیاں دے بعد چلتے ہیں جدو یسرب دے اندر پہنچیا، یسرب دے اندر کچھ وقت گزریا، شام اندر چلا گیا، شام دے اندر پہنچیا۔ ادھر عبداللہ نے شام اندر سامان تجارت روکی جا، اللہ نے بڑا منافع نصیب فرمایا ہے، اللہ نے بڑیاں کامیابیاں نصیب فرمائیاں نے۔ عبداللہ منافع لے کے واپس نکلے ہے۔ ادھر مکہ مکرمہ دے اندر سیدہ آمینہ نو خبر ہو گئی، اللہ تعالیٰ نے میرے ہاں کرم کر دیتا ہے، اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا ہے۔ پتہ ہے نا شادی دے بعد ہر مرد دی خواہش ہوندی ہے اللہ میرے گھر نوں آباد فرما دے وے، ہر عورت دی خواہش ہوندی ہے اللہ میرے گھر اندر رونق لا دے وے، اللہ مینوں بیٹی یا بیٹا عطا فرما دے وے۔ سیدہ آمینہ نو پتہ چلیا اللہ تعالیٰ دی میرے تے کرم نوازیاں ہو گئیاں نے، اللہ دا میرے تے فضل ہو گیا ہے۔ سیدہ آمینہ بڑیاں راضی نے، سیدہ آمینہ بڑیاں خوش نے، اور انتظار اندر لگ گئیاں کیڑا ویلا ہوئے عبداللہ واپس آوے، میں عبداللہ مبارک دیاں، عبداللہ نو میں دساں گی عبداللہ کڈا راضی ہوئے گا، عبداللہ نو میں مبارک دیاں گی۔ اے عبداللہ تینوں مبارک ہوئے اللہ نے کرم کر دیتا ہے، اے عبداللہ تینوں مبارک ہوئے اللہ نے باپ بنا دیتا ہے، عبداللہ ساڑھے کار اندر نوا مہمان آن والے ہے، عبداللہ کڈا راضی ہوئے گا، عبداللہ کڈا خوش ہوئے گا۔ سیدہ آمینہ انتظار پیا کر دیا نے، ادھر عبداللہ یسرب دے اندر ٹھہریا کھجوراں لین واسطے، کھجوراں تے نہ ملیاں، بیماری بڑھدیاں عبداللہ یسرب اندر ہی وفات پا گیا، یسرب دے اندر ہی اللہ تعالیٰ نو پیارا ہو گیا۔ قافلہ چلدیاں مکہ مکرمہ دے قریب آیا، کسی آواز دین والے نے آواز دی تھی، آکھیا مکے والے ہو او جڑا قافلہ شام دے علاقے اندر گیا سی ان قریب مکہ مکرمہ اندر آنے والا ہے، ان قریب مکہ مکرمہ دے اندر آنے والا ہے۔ اتنا پتہ چلیا مکے دے اندر کسی تاجر دا باپ باخر آیا، کسی تاجر دا بھائی باخر آیا، کسی تاجر دا بیٹا باخر آیا۔ سیدہ آمینہ نو خبر ہوئی ہے آج میرا عبداللہ واپس آ رہے ہیں۔ سیدہ آمینہ تیار ہو کے نکلیاں، انج کر کے عبداللہ نظر آئے گا، میں اوتھے ہی مبارک دے دیاں گی، میں اوتھے ہی خوشخبریاں سنا دیاں گی۔ عبداللہ دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں۔ جوانوں جان دے ہونا بندہ گھر اندر آئے تے تھکیا ہارے آئے کوئی خوشخبری مل جائے ساریاں تھکاوٹاں دور ہو جاندیاں نے، ساریاں پریشانیاں دور ہو جاندیاں نے۔ سیدہ آمینہ نکلیاں چلدیاں اس مقام تے پہنچ گیاں جتھے قافلہ آندا سی، انج کر کے نظر ماری سارے لوگ نظر آ گئے مگر انہاں دے اندر عبداللہ نظر نہ آیا۔ سیدہ آمینہ کتے سجدے تک دیاں نے کتے کھبے تک دیاں نے، نظرہ ماردیاں قافلے والے اپنے اپنے کران تر پہ۔ سیدہ آمینہ فرماندیاں نے قافلے والے ہو جدو تسی شام دے علاقے اندر گئے سو تواڈے نال میرا سر تاج عبداللہ گیا سی، اج واپس آئے ہو تے عبداللہ نظر نہیں آ رہا، کسی نے لے آگے اونٹنی دی مہار پکڑا دی تھی، آکھیا لے آمینہ اے عبداللہ دی اونٹنی ہے تے اے سامان تجارت ہے نہیں آمینہ جی عبداللہ دا کچھ نہیں تے عبداللہ تے یسرب اندر ہی وفات پا گیا، عبداللہ تے یسرب دے اندر ہی اللہ تعالیٰ نو پیارا ہو گیا۔ بزرگوں تسی اچھی طرح جانتے ہو عورت دے اللہ نے کرم کیتا ہوئے تے خامد دنیا تو ٹر جائے یہ دا سرتا چلا جائے اس عورت دے کی گزر دیئے۔ سیدہ آمینہ فرماندیاں نے مینو اج لگیا جی میں زمین میرے قدمہ تو نکل گئی ہے، میں آکھیا اے عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ، عبداللہ تو آندہ تے میں تینوں مبارکاں دیندی، عبداللہ تو آندہ تے میں تینوں خوشخبریاں سنا دی، عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ، اے عبداللہ تو یسرب نو تو موت نو اپنے سینے دنا لا لیا پر مکے اندر آنا پسند نہ کیتا، روندیاں اپنے کار اندر چلیاں گئیاں۔ پھر سیدہ آمینہ دا ایک لمحہ پریشانی اندر گزر جائے، توجہ کرنا غور کرنا
مورخین نے لکھے ہے ادھی رات دا ویلا ہوندا سیدہ آمینہ اٹھ کے بیٹھ جایا کر دیا سن نالے زارو کی تار رون لگ جانا نالے فرمانا اے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا چنگا بندہ نظر ہی کوئی نہیں آیا میں سارے عرب اندر نظر ماریے مینوں تیرے جیسا لاکھ لاکھ والا کوئی نظر نہیں آیا خاندانی عورت ہوئے خاندانی عورت ہے اپنے خامن دا گلہ نہیں کر دی خاندانی عورت ہوئے اپنے خامن دا شکوہ نہیں کر دی خاندانی عورت ہوئے اپنے خامد نو کدے بھی بریاں نہیں آخری سیدہ آمینہ فرما دی نے عبداللہ مینوں تیرے جیسا کوئی جوان نظر ہی نہیں آیا تیرے جیسا کسی دا اخلاق نظر ہی نہیں آیا تیرے جیسا کسی دا کردار نظر ہی نہیں آیا اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی سکھاں دے اندر گزارا یا دکھاں دے اندر گزارا پر اے جڑا مہمان دنیا تے آنے والے اے بچہ کمیں زندگی گزارے گا اے دا خیال کون کرے گا اے دے واسطے کھلونے کون لے کے آئے گا انہوں اپنے سینے دے نال کون لگائے گا انگلی دے نال لگا کے ویڑے اندر چلنا کون سکھائے گا سیدہ آمینہ رویا کر دیا پریشان ہویا کر دیا سیر خواب اندر آواز آئی نہیں آمینہ کیوں رونی ہے فرمایا اس وجہ تو رونی آؤ میرے پتر دا کی بنے گا میرے لال دا کی بنے گا بیٹی ہوئے یا بیٹا ہوئے لیکن کی میں دی زندگی گزرے گی جدو دنیا تے آئے گا تے باپ دا سایہ نہیں ملے گا ابا جان دا چہرہ نہیں تک سکے گا اپنے والد محترم دے سینے نہیں لگ سکے گا آواز آمینہ غم نہ کر پریشان نہ ہو اے جڑا بچہ تیری گود اندر آنے والے عام نہیں ہے بلکہ اس بچے دا چرچا مشرق اندر بھی ہوئے گا مغرب اندر بھی ہوئے گا شمال اندر بھی ہوئے گا جنوب اندر بھی ہوئے گا جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی اللہ جتوں تک خدا دی خدائی ہو تو تک مصطفیٰ دی آمینہ مائی دا ہے لال بڑا سونا چنی عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چنی عبداللہ دا بے مثال بڑا سونا تو آغا پیشانی یاسین دسے گرا ہے نشرہ سینہ ہے والفجر دا چیرہ ہے تو آغا پیشانی یاسین دسے گرا ہے نشرہ سینہ ہے والفجر دا چیرہ ہے زلف دکی پوچھنے زلف دکی پوچھنے اوہ ہر وال بڑا سوڑا زلف دکی پوچھنے اوہ ہر وال بڑا سوڑا چانے عبداللہ دا بے مثال بڑا سونا ویکھ کے سونے نو دل پھڑ لے دایاں نے سادیاں نو آکھر رل مل کے مایاں نے جیڑا اج آئے جیڑا اج آئے وہ تیرے نال بڑا سونا جیڑا اج آئے وہ تیرے نال بڑا سونا چانے عبداللہ دا بے مثال بڑا سونا ہو کے آواں دی میری گل اج رک گئی سادیا پئی آکھے میری غربت مک گئی ہو کے آواں دی میری گالی اج رک گئی سادیاں پئی آنکھے میری غربت مک گئی حال کی پوچھ دیاں دے ہاں حال کی
پوچھ دیا جے او میرا حال بڑا سونا حال کی پوچھ دیا جے او میرا حال بڑا سونا چانے عبداللہ دا بے مثال بڑا سونا ربیع الاول دا ہاں پاک مہینہ سی ربیع الاول دا انعام مہینہ سی آمینہ دی گودی آیا پاک نگینہ سی او دل او ہو ماں او دن او ہو ماں او سال بڑا سونا او دل او ہو ماں او سال بڑا سونا چانے عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چانے عبداللہ دا بے مثال بڑا سونا اللہ کی فرمایا پریشان نہ ہویا کر یہ کوئی عام بچہ اچھی بولو کوئی عام بچہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا دوسری روایت عبد المطلب نو خواب آئیے ادھے جسم دے وچوں زنجیر نکلیے اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب نو اپنی لپیٹ اندر لے لیا ادھی تعبیر کروائے گی دسن والے نے دسیا تیرے خاندان اندر تیری نسل دے اندر او ہستیاں نے والی ہے جدا آسمان تے نام احمد ہوئے گا زمین تے نام محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم پھر نوجوانوں چلتے ہیں ویلا بھی آیا جدو میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات اس کائنات اندر تشریف لے آئے سیدہ آمینہ بیان کر دیا نے جدو سونا مصطفیٰ اس کائنات اندر آیا اللہ نے میرے تے فضل فرما دیتا اللہ نے میرے تے کرم فرما دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو پیدا ہوئے نے پھر بڑیاں مبارکہ آیا ابو جال آیا پتہ چلے عبداللہ دے کار اندر اللہ نے بیٹا نصیب فرمائے آنکھیں آمینہ مبارک ہوئے ابو لاب آیا آمینہ مبارک ہوئے عتبہ آیا آمینہ مبارک ہوئے شہبہ آیا آمینہ مبارک ہوئے بڑے بڑے آئے مبارکہ دن دے گئے نے سیدہ آمینہ دی آنکھاں برس گئی آنے نوجوانوں توجہ کرنا جدو عبد المطلب نو پتہ چلے او میرا بیٹا جڑا عبداللہ وفات پا گئے عبداللہ جڑا اللہ نو پیارا ہو گیا دے او دے کار اندر اللہ نے بیٹا نصیب فرمائے ذرا تصورات دی دنیا اندر جانا اگر کوئی دنیا تو ٹر جاوے ادھے بعد مہینے بعد دو مہینے بعد یہ گھر اندر پتر پیدا ہوئے وہ کیسا منظر ہویا کرتا ہے جدو میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے نوجوانوں توجہ کرنا عبد المطلب نو خبر ہوئی ہے دوڑ دیاں سیدہ آمینہ دے گھر اندر آئے نے گھر اندر داخل ہوئے نے نہ لے اکھیں جان سجاری نے نہ لے آکھیا نہیں آمینہ لے آ میرا پترا میریاں باواں دے اندر دے دے میرا بچہ میریاں باواں دے اندر دے دے انج کر کے میرے مصطفیٰ نو اٹھائے جدو سونے مصطفیٰ نو تکیا کتے میرے پیغمبر دے ہاتھ پیا چوم دے کتے نبی پاک دے متھے بوسا پیا کر داوے آکھے امی آمینہ تیرے پتر دے ہاتھ دے میرے عبداللہ بھر گئے نے تیرے بیٹے دا چہرہ تے میرے عبداللہ بھر گئے پتہ ہے نا جنہ دے پتر دنیا تو ٹر جاویں او تے گلاں دے بہانے اپنے پتراں نو یاد کریا کر دے نے اپنے بچیاں دیاں گلاں کر کے اپنے دل نو چین تے سکون پہنچایا کر دے نے آکھے امی آمینہ تیرے پتر دے ہاتھ میرے عبداللہ بھر گئے تیرے پتر دا چہرہ میرے عبداللہ ورگا کڈا سونا بچہ ہے تیرا اج نظرہ ماریاں نے سیدہ آمینہ دی اکھاں برس رہی ہیں آکھیں آمینہ کیوں روئی جا رہی ہیں آکھیں عبد المطلب ہے میں اس وجہ تو رو رہی ہوں آج بڑے بڑے آئے اپنے آئے تھے آکھیں آمینہ مبارک ہوئے عورتاں آئیاں آکھیں آمینہ مبارک ہوئے بچے آئے آکھیں آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تسی بھی آکھیں آمینہ مبارک ہوئے میں اس وجہ تو رو رہی ہوں
کاش اج عبداللہ زندہ ہوندا، عبداللہ موجود ہوندا، عبداللہ نو آکھیا جاندا عبداللہ تینوں مبارک ہوئے، یا عبداللہ مینوں آکھدا نہیں آمینہ تینوں مبارک ہوئے، آمینہ تینوں مبارک ہوئے، میری پریشانی مک جاندیاں، میرے دکھ مک جاندے، اج سارے لوگ راضی نے مگر اس بچے دا باپ نظر نہیں آ رہا، اے دا باپ موجود نہیں ہے، میں اس وجہ تو رو رہی ہوں، اس بچے دا کی بنے گا، اے دی زندگی تے کیویں دے اثرات گزرن گئے، آنکھیں آمنی آمینہ غم نہ کر، پریشان نہ ہو، مینوں عبداللہ بھی بڑا پیارا، او دا پتر بھی بڑا پیارا، میں تیرے پتر نو عبداللہ تو زیادہ پیار کراں گا، عبداللہ تو زیادہ محبتاں کراں گا، نوجوانوں توجہ کرنا، پتہ ہے نا پھر گل گل دینا، عبداللہ دیاں وفاواں یاد آئیاں، عبداللہ دیاں محبتاں یاد آئیاں، انج کر کے جدو میرے محبوب پیغمبر علیہ السلام دی عمر 7 دن دی ہو گئی، نبی پاک دے رشتہ داراں نو بلایا، امام کائنات دے خاندان والے نو بلایا، بڑیاں خوشیاں نے بڑے چاہ چڑے نے، نبی پاک دا عقیقہ کیتا گیا ہے، عقیقہ کر کے بہت زیادہ گوشت تقسیم کیتا گیا، بہت بڑی دعوت رکھی گئی ہے، سارے لوگ آ گئے، آکھیا اے عبد المطلب ہے، وہ عبداللہ دا بیٹا جڑا ہے، پلا دستے سی او دا نام کی رکھے ہے، فرمایا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر علیہ السلام دا نام دسیا، جدو نبی پاک دا نام دسیا، انہاں نے آکھیا عبد المطلب ہے، یہ نام نہ رکھ، ادامہ نے سب سے زیادہ تعریف کیا گیا، بڑا ہو کے پتہ نہیں کمی دا بنے گا، کمی دے کام کرے گا، کمی دی حرکتاں ہو گیاں، پتہ نہیں اپنے نام دی لاج بھی رکھے گا کہ نہیں رکھے گا، یہ نام بدل دے، عبد العزہ رکھ دے، عبد المنات رکھ دے، عبد الحبل رکھ دے، فرمایا نہیں انہوں عبد العزہ بھی نام نہیں جچدا، عبد الحبل بھی نام نہیں جچدا، انہوں انج دے نام نہیں جچدا، جڑا میں نام رکھے ہے، یہ نام بھی بڑا سونا نام والا بھی، یہ نام ہی سونا تے نام والا بھی، محمد کہہ دو صلی اللہ، محمد دے چاچے تے بابے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، محمد دے دادا نو کہندے نے سارے، جو عبداللہ دی بن نشانی گئے آیا، ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا، اے دادا نے سنیا تے اگو سنایا، میں ہے اس دا نام محمد رکھایا، محمد دا سنیا تے پہ گئے ککارے، محمد دے دادا نو کہندے نے سارے، عبد العزہ رکھ دا یا عبد المناتی، پھر بھی تا ہوندی کوئی گل باتی، اس ساڑے تے نزدیک اوکھا جی آگئے، ایکی نام محمد انوکھا جی آگئے، اے دادا نے سنیا تے اندر صدائے، محمد اٹھا کے گودھی لے آئے، لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، لگے کہن سبنوں لے اکھاں تے چکو، میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو، جنوں تک کے نہیں رج دیا اکھاں، جنوں تک کے نہیں رج دیا اکھاں، محمد نہ رکھاں تے کی نام رکھاں، اللہ آپ دا نام کی ہے محمد صلی اللہ، اچھی بولو صلی اللہ، اس جہان اندر بھی محبوب آپ بھی آلہ، آپ دا نام بھی اگلے جہان اندر بھی محبوب آپ بھی آلہ، محبوب دا نام بھی آلہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ آمینہ دی گودی اندر وقت گزردا گیا، ایک دن مکہ مکرمہ دے اندر خبر پہنچیے، بنو سعد قبیلے دیاں دائیاں آن والیاں نے، بنو سعد قبیلے دیاں دائیاں بچے لے جان گیا، مکہ مکرمہ دے اندر دیہاتاں دے اندر پنڈاں دے اندر اوتھے انہاں نوں پالیا جائے گا، سانبھیا جائے گا، ایک دن نسن گے دوڑن گے، انہاں دے اعضاء مضبوط ہو جان گے، اور دوسری باتیں وہ عربی دے ماہر
ہو جان گے، بہترین انداز نال گفتگو کرنے والے بن جان گے، تیرا بہادر تے دلیر بن جان گے۔ پنڈاں دے اندر بھیجیا جاندا ہے، بنو سعد قبیلے دیاں دائیاں چلیاں نے، انہاں دے اندر خلیمہ سعدیہ بھی نے۔ چلدیاں جدوں دائیاں مکہ مکرمہ دے اندر داخل ہوئیاں، نوجوانوں توجہ کرنا، سیدہ آمینہ نے بھی خبر ہو گئی ہے۔ ہر ماں نے اپنے بچے نو تیار کی دے، ہر ماں نے اپنے بچے نو نہلایا، ہر ماں نے اپنے بچے نو سونے کپڑے پہنائے۔ آج ماں اپنے بچے نال بڑی محبت کر رہی ہیں، پہلے تو زیادہ پیار کر رہی ہیں۔ پتہ ہے نہ ساڈا بچہ فلان دائی لے جائے گی، پتہ نہیں پھر کتنے دنوں دے بعد واپس لے کے آئے گی۔ ہر ماں دانو خاندان دے سیدہ آمینہ میرے محبوب پیغمبر علیہ السلام نو تیار کر رہی ہیں، انتظار بھی کر دیاں نے، سوچ دیاں ہون گیاں، انج دائیاں آن گیاں، میرے لال محمد نو تکن گیاں صلی اللہ علیہ وسلم۔ ویکھ کے دائیاں آپس اندر جھگڑا کرن گیاں، ایک دائی آکھے گی ایڈا سونا بچہ میں لے کے جانے، دوسری دائی آکھے گی ایڈا سونا بچہ میں لے کے جانے۔ انج کر کے پہلی دائی دروازے تے آئی ہے، دروازے تے دستک دی تھی، سیدہ آمینہ نے دروازہ کھولیا، آکھیا نہیں آمینہ کی حال ہے، گھر اندر کوئی بچہ ہے کہ کوئی نہ؟ فرمایا بچہ تے موجود ہے، اخے بچے دا باپ نظر نہیں آ رہا۔ سیدہ آمینہ فرماندیاں نے اے دا باپ تے دنیا تو رخصت ہو گیا ہے، اللہ تعالیٰ نو پیارا ہو گیا ہے۔ کہ شدائی نے آکھیا اے بچہ چک کے کی کرنے، جدے چکیاں پیسے نہیں ملنے، جدے چکیاں دولتاں نہیں ملنیاں، انہیں تکڑا میں گوارا نہیں کیتا میرے مصطفیٰ نو۔ دروازیاں ہی واپس در گئی ہے، دوسری دروازے تی آئی، آکھیا نہیں آمینہ گھر اندر بچہ ہے کہ کوئی نہ؟ جواب ملیا بچہ موجود ہے، آکھیا بچے دا باپ کتھے وے؟ فرمایا بچے دا باپ تے دنیا تو رخصت ہو گیا، اللہ تعالیٰ نو پیارا ہو گیا۔ آکھیا او بچہ کیڑا ہوئے گا، وہ کیسا نصیبہ والا ہوئے گا جنہیں آن تو پہلا اپنے باپ دا سر لے لے ہے۔ نوجوانو آج ساڑھے آئے نوست پھیلائی جاندی ہے، اگر کسی بچے دے پیدا ہون تو پہلا اے دا باپ دنیا تو ٹر جاوے، یا او دی پدیش دے وقت اندر اے دی ماں دنیا تو ٹر جاوے، کوئی بندہ انہوں ویکھنا گوارا نہیں کردا، ادھر گل کرنا گوارا نہیں کردا۔ اے منحوس بچہ ہے، اے دے آن تو پہلا باپ دنیا تو ٹر گیا ہے، اے منحوس بچہ ہے، اے دے پیدا ہویا اے دی ماں وفات پا گئی ہے۔ انج نہ کھیا کر، انج دیاں گلاں نہ کریا کر، تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے آن تو پہلا نبی پاک دا باپ بھی تے دنیا تو ٹر گیا۔ پھر ویکھنا میرے پیغمبر کی رحمت بن کے آئے، میرے پیغمبر آئے تو بہار بن کے آئے، میرے پیغمبر آئے پورے کائنات واسطے، پورے نبیاں واسطے امام بن کے آئے۔ توجہ کرنا، غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیوانہ انج کر کے دائیاں نے آکھیا، تیسری دائی دروازے تے آ گئی، آمینہ بچہ ہے وے؟ فرمایا بچہ تے موجود ہے، ادا باپ کتھے وے؟ فرمایا باپ دنیا تو ٹر گیا ہے۔ آکھیا پھر انہوں چک کے کی کرنے، پیسہ نہیں ملنا، دولتہ نہیں ملنیاں، دائیاں جاندیاں رہ گئیاں۔ جدو دائیاں چلیاں گئیاں، سیدہ آمینہ نے دروازہ بند کر لیا، اکھاں میں آنسو جاری نے، میرے مصطفیٰ نو سینے نہ لائے، رو کے فرماندیاں نے اے عبداللہ میں تینوں زندگی دے کس موقع دے یاد کرا، عبداللہ تو زندہ گندہ۔ دائیاں آپس اندر جھگڑا کر دیاں، ایک دائی آخدی میں عبداللہ دا پتر لے کے جانے، دوسری دائی آخدی میں عبداللہ دا بیٹا لے کے جانے۔ آج اس وجہ تو میرا لال محمد چھڑ کے چلیاں گئیاں صلی اللہ علیہ وسلم، کیونکہ دا باپ موجود نہیں ہے، دروازہ بند کر دیتا۔ فرماندیاں نے کوئی گل نہیں، جے دائیاں نہیں لے کے گئیاں، میں یہاں پہ اپنے محمد نو پال لواں گی، میں یہاں پہ اپنے محمد نو سانب لواں گی صلی اللہ علیہ وسلم۔ ساریاں دائیاں واپس ٹر گئیاں، آخر اندر آئیاں حلیمہ سعدیہ۔ حلیمہ سعدیہ نے دروازے دستک دی تھی، آکھیا نہیں امی ہے میں جلدی کر دروازہ کھول دے، اینج دروازہ کھولیا، حلیمہ سعدیہ نظر آئیاں۔ آمینہ فرماندی نہیں حلیمہ شاید تینوں خبر نہیں ہے، اگر تینوں پتہ ہوندا تو بھی کدے میرے دروازے نہ آندی۔ نہیں حلیمہ اے جڑا بچہ میری گود اندر ہے، اے دا باپ اللہ نو پیارا ہو گیا ہے، انہوں چکیاں انہیں پیسے میں نہیں دے سکنے، انہیں دولتاں نہیں دے سکنیاں۔ حلیمہ دے قریب آ کے مڑ نہیں، اے تھی واپس ٹر جا۔ حلیمہ سعدیہ فرما دینی آمینہ غم نہ کر، پریشان نہ ہو، میں تیرا لال چھڑ کے نہیں جاندی، میں تیرا لال لے کے جاواں
گی، لے آنا ذرا اپنے بچے دا دیدار کرا دے۔ انج کر کے آمینہ نے میرے مصطفیٰ نو اٹھایا ہے، نبی پاک دا چہرہ حلیمہ نے تکیا، حلیمہ تکی جا رہی ہے، نہ بول دیئے نہ جھول دیئے۔ سیدہ جناب نہ میرے محبوب پیغمبر علیہ السلام جدو آمینہ دی گود اندر نے حلیمہ میرے پیغمبر نو ویکھی جا رہی نے، آمینہ فرما دیئے نے حلیمہ سوچ دی ہوئے گی لے جاواں یا چھاڑ جاواں، ان چکیاں کی ملے نی حلیمہ لے جا میرا لال محمد لے جا صلی اللہ علیہ وسلم۔ میں محمد دی ماں تیرے حق اندر دعا کران گی، اللہ تیرے تے فضل کرے گا، اللہ تیرے تے کرم کرے گا۔ آکھیا نہیں آمینہ میں ایک گل نہیں سوچ رہی بلکہ میں تے سوچ رہی ہاں، میں بڑے بڑے بچیاں نو چایا، میں بڑے بڑے بچیاں نو کھڑایا، میں بڑے بڑے بچیاں نو سانبیا، میں بڑے بڑے بچیاں نو پالیا، میں بڑے بڑے بچیاں نو ویکھیا۔ آمینہ تینوں مبارک ہوئے، میں تیرے لال محمد جیسا تکیا صلی اللہ تکنا کی تُسی سونے رب نے بنایا، بولو بولو سونے رب نے بنایا جی، کتنا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے۔ اچھی کہہ دے سبحان اللہ، پھر کہہ دے سبحان اللہ۔ کافی دنہ تو میری طبیعت خراب ہے تو میں آج مولانا اکرم شہزاد صاحب میرے بڑے ہی اچھے دوست بھی نے اور میرے محسن بھی نے، میں نے معذرت کی تھی میرے کو نہیں پہنچے جانا، لیکن انہوں نے کہا تسی پہنچنا ضروری، جنہیں ایک بیان ہو جائے کر لیا جائے تے اے تو آڈی محبت ہے، اللہ دا فضل ہے، دعا کرو اللہ مکمل صحت یا فرما دے جی۔ کدہ سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے، سونے ورگا آقا ورگا گنجی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونے دے مان ٹوٹ گئے۔ کالی زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی، کالی زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی۔ جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونے دے مان ٹوٹ گئے، جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ یوسف ورگے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے، یوسف ورگے اوہ دے پردے سونے اوہ دا پانی بھر دے۔ کسے مانے گاں کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونے دے مان ٹوٹ گئے، کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ سونے تے من مغنے آقا ہر سونے تو سونے آقا، سونے تے من مغنے آقا ہر سونے تو سونے آقا۔ جدو حبشی نو جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے۔ محبوب جیسا سونا اللہ نے کائنات وچ بنایا تے جڑے نبی پاک دی گستاخی کر رہے نا، اے فرانسی صدر اگلے پرلے اللہ سب تے اپنی لعنت فرمائے، اللہ نہ ظالمہ دی دنیا بھی تباہ فرمائے تے آخرت بھی تباہ فرمائے۔ اوے میرے پیغمبر دا جڑا شان ہے او دے وچ ذرہ برابر بھی فرق آ سکدا، کچھ بولو ذرہ برابر بھی فرق نہیں آ سکتا۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ آخری بات آؤ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج کر کے حلیمہ ساتھیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو چاہیا جدو سونے مصطفیٰ نو اٹھایا وے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو لے کے جا رہی ہیں۔ سیدہ آمینہ فرما دینی حلیمہ ذرا رک جا، ذرا ٹھہر جاؤ۔ حلیمہ ساتھیہ رک گئیاں، ٹھہر گئیاں، آکھیا لیا میرا لال میرے سینے دینا لگانا، انج کر کے نبی پاک نو پکڑیا۔ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے محبوب پیغمبر نو سینے دینا لایا ہے، کتے متھے بوسا کر رہی ہیں، کتے میرے پیغمبر دے ہاتھ چوم رہی ہیں۔ آکھیا لے نہیں حلیمہ ساتھیہ ہن میرا لال۔ حلیمہ ایک گل یاد رکھی، میرے پتر نو تپ بھی نہ لگن دیوی، میرے محمد نو بھوک بھی نہ لگن دیوی صلی اللہ علیہ وسلم۔ نہیں حلیمہ جنہ عورتاں دے خامن دنیا تو ٹر جاویں او زیادہ بازار وچ نہیں جایا کر دیاں، او زیادہ باہر نہیں جایا کر دیاں۔ ہو سکتا ہے میرا خاندان تے میری عزت مینوں اجازت نہ دے، ہو سکتا ہے میں جلدی نہ آ سکاں، اگر میرے آن اندر دیر ہو جاوے میرا محمد تو ہی لے آئی۔ اگر دا باپ زندہ ہوندا میں بار بار اپنے پتر نو ملن آندی، میں بار بار اپنے لال نال کھیڈن آندی۔ حلیمہ جے میرے آن اندر دیر ہو جاوے تو ہی میرا لال لے کے آ جائیں، لے جا میرے لال نو لے جا۔ انج کر کے میرے مصطفیٰ نو اٹھایا۔ حلیمہ سادیہ چل پیاں نے، فرماندیاں نے میں جدو اپنے خیمے دے قریب پہنچی آؤ، حارس نے آواز دیتی ہے، آکھیا نہیں آمینہ، آکھیا نہیں حلیمہ سادیہ جلدی آ جلدی آؤ، اے تیرا بیٹا عبداللہ بھوک دی وجہ تو رو رہے ہے، پیاس دی وجہ تو رو رہے آوے، تیرے بیٹے نو بڑی بھوک لگی ہے۔ حلیمہ فرماندی نے میں خیمے اندر داخل ہوئی ہوں، میرا بچہ زاروں کتار ہوئی جا رہی ہے، میں آنکھیا حارس ہے، میں اپنے پتر نو دودھ کتھوں پلاواں، میرے تے وجود اندر دودھ ہے ہی کوئی نہیں، میں کھانا نہیں کھاتا، میں پانی نہیں پیتا، جلدی جلدی واپس موڑ آئی ہوں۔ حارس میرے وجود اندر تے دودھ ہے کوئی نہ، میں اپنے پتر نو دودھ کتھوں دے بعد ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم روڑ لگ گئے، جدو پیغمبر روڑ لگ گئے میں سوچیا ہونے تے مینوں آمینہ نے آکھیا سی نہیں حلیمہ میرے لال نو تپ بھی نہ لگن دیوی، میرے محمد نو بھوک بھی نہ لگن دیوی، اپنے بچے تو پہلا میرے پتر نو دودھ پلاوی، اگر تپ لگے اپنے سادے دوپٹے دا سایہ کر دیوی۔ انج کر کے نبی پاک نو اٹھایا۔ فرماندیاں نے میں ایک گل سوچی، ہو سکتا ہے کہ نویں مہمان دی وجہ تو اللہ برکت فرما دے وے۔ میں نبی پاک نو اٹھایا، اپنی گود اندر لٹایا، سونے مصطفیٰ دا چہرہ مبارک ہے جدو میں اپنے جسم دے نال لگایا، میری بھوک بھی مٹ گئی، میری پیاس بھی بجھ گئی۔ اللہ نے ایسا کرم فرمایا، میرے وجود اندر رب نے دودھ دا انتظام فرما دیتا۔ فرماندیاں نے میرے پتر عبداللہ نے بھی رج کے پیتا، میرے محمد نے بھی رج کے پیتا صلی اللہ ہو اچھی بولو صلی اللہ ہو۔ جتھے جتھے پیر اوتھے اوتھے میرے محبوب تے ایسے پیغمبر سن، جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قدم مبارک لگدا یا آپ پہنچ دے اوتھے رب دیاں رحمتاں وستیاں سن۔ ایو جیا پیر پھڑو جیو جیا کائنات وچ کوئی آیا، انج دے پیر نہ پھڑو جنہ دیاں خباراں چھپیاں، انج دے پیر نہ پھڑو جڑے پہلے پیر ہون تے پھر پیڑ بن جان۔ پیڑ ہو کہتے ہیں نا، کسی نے دم کران واسطے پیر صاحب نو بلایا، پیر صاحب آگے دم کر کے ایک دن 2 دن 3 دن جدو دم کر کے مریض ٹھیک ہو گیا، کسی نے جنہیں دسیا سی نا پیر صاحب بلاؤ تے کر گیا، کہندا یار او مریض تے ٹھیک ہو گیا، پیر صاحب کدوں جان گئے۔ انج دا پیر نہ پھڑو، پیر ایسا پھڑو جدی کوئی مثال ہے، جدے کوئی مثال ہی نہیں، جدے بارے جو کائنات دا رب کہہ دے وے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، حلیمہ سعدیہ بیان کر دیا نے پہلی برکت ہوئی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی گود اندر لٹایا، میری بھوک بھی مٹ گئی، پیاس بھی مٹ گئی۔ دوسری برکت جدو اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں اپنے جسم تے نہ لگایا، اللہ نے دودھ کا انتظام فرما دیتا۔ تیسری برکت جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چکے آؤ سواری تے بیٹھ گئے، سواری تے جدو بیٹھے آؤ اگے میرا خاوند دے پیچھے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اٹھایا ہے اور سواری نو اڑیاں مار رہے ہوں،
سواری چلدی نہیں ہے، ایدیاں باگاں کھچ رہے ہیں مگر چلدی نہیں ہے، چھانٹے مار رہے ہیں مگر چلدی نہیں ہے۔ میں سوچیا میں کیا خارس ہے، انج لگ دے جویں اس بچے نو کانڈ ہو رہی ہے، اٹھانا اپنی گود اندر بیٹھاؤ۔ حارس نے میرے مصطفیٰ نو اٹھایا، نبی پاک نو اپنی گود اندر بٹھایا، جدو مصطفیٰ نو اپنی گود اندر بٹھایا سواری نے چلنا شروع کر دیتا۔ حلیمہ فرما دیا نے لوگوں اللہ دے کرم دے نال سواری دیاں بیماریاں بھی دور ہو گئیاں، ساریاں پریشانیاں دور ہو گئیاں۔ چل دیاں او جڑیاں سہیلیاں پہلے نکلیاں سن انہاں دے قریب پہنچیاں، انہاں نے کہا نہیں حلیمہ مکے وچ تینوں بچہ تے ملیا کوئی نہیں ہونا، پر شکر ہے کم از کم تینوں سواری تے چنگی لب گئی۔ آپ فرما دیاں نے رب نے میرے تے کرم فرما دیتا ہے، انج دا اللہ نے بچہ مینوں دیتا ہے جس بچے دی وجہ تو میریاں بھوکاں بھی مٹ گئیاں تے پیاساں بھی مک گئیاں، میری سواری بھی تندرست ہو گئی ہے۔ چلدیاں کار اندر گئیاں، فرما دیاں نے میں اپنی بکریاں ول تکیا، اللہ نے انہاں تے بھی فضل فرما دیتا۔ کار اندر انج لگدا ہے جویں رب دیاں رحمتاں وس رہیاں سن، جویں سونے دا انتظار کر رہی سن۔ میریاں بکریاں دودھ دین والیاں دے اندر بھی اللہ نے دودھ دا انتظام فرما دیتا، اسی بھی رج کے دودھ پیتا، قبیلے والیاں نے بھی رج کے پیتا۔ ایسے مصطفیٰ میرے کار اندر آئے، نبی پاک کی آئے، رب دیاں رحمتاں وس گئیاں۔ صلی اللہ بولو صلی اللہ تے پتہ کنی برکت سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بکریاں چار دے سن، اے تواڈے علاقے چ بکریاں والا معاملہ زیادہ ہوندا ہے، ایک کرم والیاں ایسیاں ہوندیاں نے قابو وچ ہی نہیں جیندیاں، اے پاویں ایک بھی رکھی ہوئے نا اے بڑی تسلی بندے دیاں کروا دیندیاں تے ادھروں مڑو ادھر مڑو ادھر، اور خیر نال اپنی واہی ج نہیں جاندیاں، گوانڈی دی ضرور جان گی، اپنے سونا بھی گڑے ادھر نہیں جاندیاں، یہ بہت تنگ کر دیاں نا۔ اچھا خیر وہ جڑے باقی سن بنو صاحب دے بچے جدو بکریاں چران جاندے سن شام نو واپس آنا تے ماما نے کان پکڑا کے رج کے کٹنا بھی اوتھے بکریاں لے کے جایا کرو جتے حلیمہ دا پتر لے کے جائے۔ وہ کہندے سن لے کے تو اوتھے جانے ہیں، ساڈے تو دے جو فرق یہ ہے اسی بکریاں دے پیچھے ترنے ہیں تے پھر بھی قابو نہیں ہوندیاں، وہ بکریاں دے اگے تردا ہے بکریاں دے پیچھے بھی۔ ساڈا تو فرق یہ ہے وہ جتے بیٹھ جاندہ بکریاں بیٹھ جاندیاں نے، اور شام نو واپس آندہ سی ویکھدے رہنے ہیں، نہ کوئی کاس چردیاں نے نہ کوئی ایسا علاقہ ہے، بس جدو کار آندیاں نے رجیاں بھی ہوندیاں نے تے رب دودھ دا انتظام بھی فرما دے، جتے جتے پیر اوتھے محبوب گھر میں ٹردے نے تے شاعر نے انج کر کے نشہ کھچے ہے۔ حلیمہ فرماندی ہے سونے میری نظراں دے سامنے رہیا کر، میری نظراں دے ماما آکھدے نے پتراں نو ساڑیاں نظراں دے بانکیاں چالنا والیا ہولے ہولے قدم ٹکایا کر، ہاں بانکیاں چالنا والیا ہولے ہولے قدم ٹکایا کر، ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے، ہاں گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر۔ اجے بھی نہیں کہیں دے سبحان اللہ، اچھا سبحان اللہ۔ اوہ اللہ تو انہوں مکے لے جائے گج کیا کہ سبحان اللہ، اللہ تو انہوں مدینے لے جائے ایک بار پھر کہہ دے سبحان اللہ۔ گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے، باہر نہ کھیڈن جایا کر، چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، کالی کملی اوڑ کے ہاں کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لیا کر۔ ماشاءاللہ برادر مکرم مولانا محمد حسین مدنی صاحب اللہ دی توفیق اور رحمت نال تشریف لیا چکے نے، اس سگنل نے کاری بنیا بین آبس یعنی ہون او بھی بولو او بھی کاری بنیا بین آبس آبی ہون ٹینشن کوئی نہیں تے انشاءاللہ ہونے ندی چھیتی جہاں نہیں چھوٹنی۔ چلو اللہ تعالیٰ بھائی محمد حسین مدنی صاحب بڑے ہی مخلص نے اپنے دوستان نال پائیاں نال جماعت نال، اللہ تعالیٰ نے دی محبت قبول فرمائے، اللہ نے صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے، اور کاری بنیا بن عابد صاحب دی عمر اندر اللہ برکت فرمائے۔ تواڈے کول آ گئے نے تسی دی آمین کیوں جی شیخ شفقت صاحب تواڈے کول آ گئے نے تے تسی دی آمین کہہ دیو، اللہ انہاں دی عمر اندر برکت فرمائے، اللہ انہاں دے صبر قبول فرمائے۔ چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی،
कमली ओढ़ के खां काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर खां गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया कर सोना ए मन मोना ए चन भी तेरा खिडौना ए सोना ए मन मोना ए चन भी तेरा खिडौना ए सोना ए मन मोना ए चन भी तेरा खिडौना ए मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया एवें ना उंगली हिलाया कर मां सदके जावे सोनिया क्या बात है पूरा 1000 रुपया ये भी मौलवियों को अच्छा माशाल्लाह माशाल्लाह अल्लाह इस भाई दी मोहब्बत कबूल फरमाए हाँ जेड़े लैके आए नहीं अल्लाह दी मोहब्बत भी कबूल तोड़ पहुंच गए ने सोना ए मन मोड़ा ए चन भी तेरा खिडौना ए एवें जान नहीं छुड़नी उची कहो सोना ए मन मोड़ा ए चन भी तेरा खिडौना ए मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया मां सदके जावे सोनिया एवें ना उंगली हिलाया कर हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया कर मां सोने न सुरमा पावंदी नाले ई फरमाम दी मां सोने न सुरमा पावंदी नाले ई फरमाम दी मां जाग दिनैना वालिया मां जाग दिनैना वालिया मां जाग दिनैना वालिया इन्ना कजला न पाया कर मां जाग दिनैना वालिया इन्ना कजला न पाया कर हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर न खेडन जाया कर अल्लाह ताला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल सच्ची मोहब्बत करने वाला बनाए एक फरमाइश है दोस्तों वैसे 3-4 फरमाइशां एक पूरी कर दिने बाप दी अजमत अहले बैत चलो फिर आज कारी बीनिया बिना अबू साहब दे शेर ही सुना दे क्यों जी ऊंची कहो सुभान अल्लाह तुहाडे कोल बड़े मैं अहले बैत दा नौकर मैं नौकर हां सहाबा दा मैं अहले बैत दा नौकर मैं नौकर हां सहाबा दा मैं अहले बैत दा नौकर मैं नौकर हां सहाबा दा ए जन्नती लोग ने सारे अकीदा हर मुसलमान दा मेरे दिल विच मुहब्बत गए मुहम्मद दे घराने दी करा मैं सारी उम्र नौकरी इस आशियाने दी मेरे दिल विच मुहब्बत गए मुहम्मद दे घराने दी करा मैं सारी उम्र नौकरी इस आशियाने दी अली हसनैन ते ज़हरा अली हसनैन ते ज़हरा ए विरसा अहल ईमान दा अली हसनैन ते ज़हरा ए विरसा अहल ईमान दा ए जन्नती लोग ने सारे अकीदा हर मुसलमान दा मैं अहले बैत दा नौकर मैं अहले बैत दा नौकर मैं नौकर खां सहाबा दा ए जन्नती लोग ने सारे अकीदा हर मुसलमान दा सहाबा अहले बैत पर निछावर जान कर दे से
صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن تے اہل بیت بھی کر ویل دم اونا دا بردے سن انہاں وچکار رہندا سی انہاں وچکار رہندا سی جی موسم اے بہاراں دا انہاں وچکار رہندا سی جی موسم اے بہاراں دا جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دانوں کر میں اہل بیت دانوں کر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا آخر